گئے بولی نہ بولن آلا کہیں ویلے اکبر دی ماں دے وین کہیں ویلے قاسم دی ماں دے وین کوشش کریں زندگی دا کوئی پتہ نہیں بس اتنا آدھا تے کو سمجھا کے رہیں فاجی صاحب کی بلا تاکہ آنسو آوانین تو سارے دے میں گویڑ کر کریں دو آج تھوڑا جا مسئلہ پڑھنا ہے میں تے کو ہکا پوچھتا ہاں ہکا گل سا کدیں سوچئی اکبر دے لامڑ جو حسین دا بڑا نقصان تھا یا عباس دے لامڑ اللہ بہنی وے سچ فرمائے وے میری اپنی تحقیق میں رو کے رہی آدھا بڑھانا مولا اکبر تے کو بہن پیارا ہا تیرا پوت رہا میں ایک جملہ آدھا رانا تمہاری نظر مولا جلے اکبر جھڑے تو جھڑ پائیں تیری بھیڑ جھڑ پئیے اون دی ماں جھڑ پئیے یہ سچ ہے لیکن مولا میں یہ کوئی پوچھتا اکبر دے لاون تو بعد تے کو ایک خطرہ کوئی نہیں جو ہن میری بھینی دیا چادرہ نہیں بچ دیا اللہ اکبر اکبر لتھا ہے کہیں بچے ایک بے کو نہیں آکھا جو ہن پانی نہ منگائے ہیں لیکن عباس دے لاون تو بعد ہر بی بی دا سر تے ہاتھ ہے واہ حجابا اور حسین دا کمر تے ہاتھ ہے آلان ان کا سارا ظاہری ہیں جندے بھرا ٹور ونجن او دشمنہ چ کلے زندگی کیویں گزرے دے ہیں بھرا بھرا دی کمر دا زورو نے جناب عباس دے لامڑی مسلمان تے مومن یا سادات دے نقصان تھا عباس دے لامڑ تو بعد خیام دے وچ چوپ دا سناٹا چھا گیا کوئی بچہ کوئی مستور پانی دا نا نہیں چاہتے ہن ہر کہیں کو اپنا خطرہ پائے گئے ہیں جائیں فوج دا جرنیل مر ونجے نا وہ فوج مک ویندی ہے فوج تا پہلے مک گئی ہے لیکن جرنیل بھی ٹر گئے کلہ رہ گئے زہرا دا بچڑا حسین کلے بھائی کے سوچا کر بس بھیرا کو اجازت منگی سی جنگ دو ونجن پائے تھوڑے علمی چیز اضافہ کریں دیں پڑھنا لے کوئی سمجھایا کرو یہ نہ کرو جو عباس جنگ نہیں کی تھی جتنا عباس لڑا اتنا کوئی نہیں لڑا ہیں دیکھو سمجھاونا تھا نا تیرے علمی چیز اضافہ ہوئے تاکہ سچ سناندہ آدھی بانا دیکھو پتہ لگ ونیا نا تاریخ پڑھے ہاں کربلا پڑھے ہاں میں کو ہکا گل لسا قاسم جو لت ہے کلہ حسین چاہے ایدے بغیرت ہیں کوئی شہید لاوے آنا زین تو یہ 500 ہزار بندہ نیامہ جو تلوار کڑ کریں دے سار کلم کرن دو بھجینا انہوں ڈوہائیں بھیرا پہلے گھوڑیاں دے زینت تیار ہوئے نا ڈوہائیں بھیرا گھوڑیاں کو بھجا میں نا حسین کریا سجو حملہ عباس کریا کھبو حملہ حسین دی آواز آویا تو سمیدہ اکبر رہا ہے دیکھو محمد پوتر کی میں بدل لڑتا ہے علی دے بچڑے دی آواز آویا دیکھو عباس علی دا بچڑا یہ جڑے جوان ہے نا جوان جنگ کر کے واپس گھرنے پائے وینے ہیں جناب عباس جنگ کرے نا امام حسین علیہ السلام انہا شہیدان دی اللہشاں کو چاہمیں نا دوسرا جلے گئن میرا دوستا 4000 دے بندے دا پارا دوسری مستند روایت 10,000 بندے دا پارا شیخ صدوق علیہ رحمہ کیونکہ زیادہ قریب 4000 بندے دا پارا لیکن وہ 94 فوجی ہیں کوئی عام فوجی نہیں کیونکہ وہ اصل انہوں دا ہدف اور مقصد جناب عباس نے 6 حملے کی تھے کتنے سارے بڑے سو کتنے حملے جوان ہو کتنے 6 حملے جناب عباس تیرے میرے آقا نے 4000 بندے کو ہٹاون واسطے کی تھے جیندے جو 80 یا 81 ملائین کو تیرے میرے مولا نے واصل جہنم کیتا باقی سارے جلی ٹھونے بکھر گئے بکھا تے تسا شیر سارے بھاج گئے جناب عباس گھوڑے دی زین تو نہیں لتے گھوڑے سمایت
نہر الکما جو داخل ہوئے تیرے میرے مولا نے مشک پانی دی بھریے. میں ایک جملہ آکھنا چاہنا میں کو دعا دے میں این شاید میں تحقیق کریں دا رہے وانا زندگی دا پتہ نہیں. ایک سن دینا جو جناب عباس نے ایک چلو پانی دا بھرا. یہ جناب عباس دی وفات بڑا بعید ہے کہ جناب عباس چلو پانی دا بھرے اپنے واسطے اور فوراً پانی ساٹھ چھوڑے نا. جناب عباس علمدار نے وفاتی حد کر چھوڑی. یقیناً پانی کیتا نے اپنے ہاتھاں تے لیکن اپنے واسطے نہیں. جس وفادار سواری تے سوار ہے نا جناب عباس نے پانی ہاتھاں تے گھن کے رہی اون سواری دے منہ دے سامنے گھن گئن. دیکھ کے فرمیندے نا اے حیوان تو تا پانی پی تسین میں عباس دیا بھیڑی. اے سادے دشمن ہن اے حیوانہ دے دشمن بھی اے سندہ رہے جو مولا آتے ہیں حیاء کرو. اے کیویں جملے آکھاں نہ آکھنا تو میرا اپنا دل دکھ سی. مومنہ حیوان پانی پہ پیندے ہیں تسی ہیں علی دیا دھیاں بس مشک بھریے جلے باہر آئے میں نقشہ کھڑا بڑھے نا. اسماعیل بیرا میرے دیکھیں این جناب عباس نے نا مشک پوشت آلے پاسو رکھی. کس آلے پاسو؟ پوشت آلے پاسو. پوچھو مولانا کیوں؟ اس وقت عباس کو پتا میں نکلنا ہے تیران دی بارش ہو ونجنی. یعنی کہ جناب عباس مشک کو بچاونا چاہتے ہیں تاکہ مشک بچ ونجے میرا سینہ چھلنی ہو دیتا ہو ونجے. ایدہ وڈا ماہر آئی ہر شاید دفاع دا 4000 یک لفظ تیر چھٹن لیکن عباس نے ایک تیر مشک یہ لگانا. بس مومنہ پہلا موقع ہا سجا بازو کلم ہویا کھبا بازو کلم ہویا. اللہ گواہ رات دویلے دا وقت یہ یاد رکھیں جب تک عباس دے بازو سلامت رہن کہیں دا تیر مشک جو نہیں لگا. بس ہاتھ کلم ہوئے ایک بندے نے تیر مارے حسین دے بھرا دی آنکھی چ لگ گئے. ایک کمینے بھی تیر مارے حسین دے مسافر بھرا دے سینے چ لگ گئے. جیڑا آنکھی تیر لگا نا اتنا کوئی ظلم دا آنکھی ذری جی مٹی وانج پوے کتنا درد ہوندا ہے کتنی تکلیف ہوندی ہے. مومنہ جائیں دی آنکھ دے وچ ترائے پھلا تیر لگا ہویا ہا. کہیں ویلے سجے جھٹکا کہیں ویلے فوجی صاحب کھبے جھٹکا. جلے عباس رٹھے جو ایڈے ظلمہ دا تیر لگا ہوئے تیر ڈھاندا نہیں بازو تا ہیں کوئی نہ. جلدی ننال اپنے دوہائیں زانوہ کو بلند کیتا. انہاں زانوہ دے درمیان تیر کو تیرے مولا نے رکھا. اجاں چھکن دا ارادہ پائے کریں دے ہیں جو ایک کمینے نے وزنی گرز عباس دے سار تے مارے. سجرے دین کائیں ویلے کھبے دے دین ہونا عباس زین تے نہیں ہونا عباس زمین تے آ گئے. کوشش کریں دو چار وین زیادہ زحمت نہیں دیونا چاہندا. علی دیاں دیاں اجڑ دیاں بائن تو سچے دا بیٹھائیں عباس لہ گئے. اللہ گوائے آن محمد دی ماں دے وینین تاں پیادہ کہیں ویلے سجے دے دائے یرحمک اللہ. آئی آواز اپنی بلند کر حسین دویر لہ گئے. او جملے سناونا چاہنا جڑے تے کو کہیں نہیں سنائے. اللہ گوائے عباس بود قضی آئے جلے عباس لتھائے جلدی نال کوئی یو جی آؤ کھوگت آئے. عباس پہلی حقل ماریے جوان آدریا اخیر بس آدریا حسین علیک منی سلام. فوجی صاحب بزرگو اتنا اوکھی بنیے تو آدھے میرے مولا تھے حقل مار کے آدھن اکبر دا بابا میرا سلام. ماتم کرنا سار دا ماتم سینے تے ہاتھ مار
آدھا اکبر دا بابا میرے تے اوکھی بن گئی ہے، وہ میری لاش تے میں آدھا چاچا غلام حسین کڑائی سوچوے جو آواز حقلا کیوں بھی امرد جان دا جد جوان مر ونجین اندی اکھی دا نور مکوے دے اندے وجود دی طاقت کم ہوئے دیئے مگر آواز دی آواز آن دیئے میری مجبوری بن گئی ہے سجے دے دا کائے ویلے کھبے دے دا مولا کیری مجبوری بن گئی ہے مولا فرمینے میرے وینا دے اتے کان لا رو گیا دنیا اخاؤ ادرک اخاک حسین میری مدد کھوا تو میری اماں تے بھینی ہو شنگ دے میں تھائیں چھوڑ دیوا میں تے کل پوچھدا عباس دی کیری مجبوری آئی انو عباس زین چھوڑیے لوگاں دے جھاکے مک گئے جو حسین دا جرنائل لہے گئے آکھنا ماتم کر ہائیں بڑے جھاکے آئے نا انہاں دا ڈر مک گئے انہاں دے جھاکے لہے گئے نا کمینے ہس دے ودے آئے نا اسماعیل بھرا اللہ سیت دیوائے ہس دے ودے آئے نا نچ دے ودے آئے نا آدھے آئے نا زینب دی چادر لہے گئی ہے اللہ بہونی وے یرحمک اللہ اچھی آوازانات آدھے بدن ہونا آسانے ہون خیمے لٹنا آسانے ہون خیمے آنکھو آگ لاونا آسانے آدھے بدن ہونا اکبر دا بابا سوکھا لاسی اللہ بہونے بھی آوازاں بلند کر آدھے بدن ہونا اکبر دے بابے گلاونا آسانے کیوں آسانے انو جلے غازی لتھائے وہ جوانا ہر بندے دی ہکا آواز آئی اے غازی نہیں لتھا اے علی لہے گئے اللہ بہونے بھی آدھے علی لہے گئے چاہے پتھر دے بدلے گھنڑے اوے چاہے او دے بدلے گھنڑے اللہ گوائے غازی دی لاش آئی لوٹ پائے گئی ہے مومنہ کوئی غازی کو تلوار اچھی آنکھوں کا مار زندگی دا کوئی پتہ نہیں آئین ایک کے پیادے کوئی غازی دی لاش پہ آئے کوئی تیر مرین دائے کوئی آگے پتھر مرین دائے یا بچائے جوانا جلے حسین بھرا دی لاش پہ آئے سجو آوینا گوشت نال لگاویا کھبو آوینا وعدہ دینا میرے تے ناراض نہ تھیوے او تیری لاش چاون دے قابل